ایتھے مینوں ہن ایک شعر یاد ہے، میں تانوں سنانا چاہ رہا ہوں۔ اس طرز تے شعر سلطان باؤ لکھے نے تے سلطان باؤ تو بعد پیر نصیر لکھے نے تے پیر نصیر تو بعد اس بندہ فقیر لکھے نے۔ اے میں تو اپنا لکھیا شعر سنا رہا ہوں۔ میں ویسے شاعری والے دی توجہ نہیں سا دیندا، لیکن میں سمجھا بھی بندے شعر آؤٹ پٹانگ کر دینے، سیدھے شعر لکھنے چاہیے۔ تو میں ایڈا کوئی تکلف کدی نہیں کیتا، میں واللہ بیٹھا ہوا مثلا میں شعری ٹائم بیٹھا سا، شعری ٹائم آج ہی تو اتنے بیٹھے ہی میرے دماغ میں شعر آیا تو میں کاپی تے لکھ چھڑیا۔ میں کہا چلو آج یار بیلیاں نے شعر نما سنا دیا، کیونکہ کچھ بندے فرمائش بھی کر دیں میں کو نما سنایا، میں چلو نما سنا دیا۔ تو نویں ہوں میں کدوں پڑھا، میں آپ ہی بنو لینا، جوڑی رلانا ہوں رلا چھڑیا۔ تو یہ سلطان باؤ دی طرز تے میں خود شعر لکھیا جڑا تو میں سنا رہا، اور اگر میں آنا کہ سلطان باؤ سن دے ہوندے ایتھے بہ کے تے تاں وی منداد دینیاں نے، تو قبر وچ منداد دیندے پے ہونے بھئی صحیح لکھی ہوئی۔ ہاں جی، سلطان باؤ سرکار جڑے نے وہ اللہ دے ولی سن، تو میرا یقین ہے کہ اگر وہ سن دے تو نہ منداد دینی ہے بھئی میں بھی چنگے لکھیا ہے پر تو بھی چنگا رہے ہیں۔ عزیزاں دی وقار مولا علی سرکار نے جدو خیبر دا دروازہ اکھیڑیا، اللہ اکبر نام علی دا جسے دم لئیے تے مشکل دور ہٹاوے بھئی سمجھ آئیے تسی بھئی بہ جانا ہے تو میں تاں سنانا ہے، انتے پھر جاسی نہ ہو دی ہوئی۔ ہاں جی، سلطان باؤ دی بارگاہ خراج عقیدت پہ پیش کرنے آئے، سائیں راضی ہون دے بھئی میری طرح دی بندیاں بھولی کوئی نہیں، اس طرح سے کوئی اور بھی جوڑ رلا لیندہ ہے۔ الحمدللہ رب العالمین نام علی دا جس دم لئیے تے مشکل دور ہٹاوے نفاق دلے دی دور کریندا تے مومن خاص بناوے حسن حسین تے باجانی تے آخری حدیث سناوے تے زور علی دا جلیا نہیں تے خیبر دے دروازے کوئی سمجھ آئی کوئی نہ؟ فرمایا زہر علی زہر علی دا جلیا نہیں تے خیبر دے دروازے زہر علی زہر علی زہر علی زہر علی دا جلیا نہیں، جنہوں 70 بندے ہلا نہیں سکتے، ایک کو ہاتھ نہ اکھاڑ کے پھینک دیتا ہے۔ زہر علی زہر علی زہر علی دا جلیا نہیں۔ علی دے نام دا زور نہیں چلیندہ، علی دا کون چلے؟ علی دا تے نعرہ ماریے تے زور نہیں چلیندہ۔
علی پاک دا تے نعرہ ماری تے زور نہیں جنیندہ مولا علی دا زور کون جھلے اللہ اکبر زور علی میں تے ترجمہ ہی کیتا ہے مفہوم ویکھنا ہوئے تے بالکل کتاب ماں بھریاں پئیاں نے شاہ مرداں شیر یزداں قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار علی جیسی تلوار کوئی نہیں او دی جوانی جیسی جوانی کوئی نہیں ذوالفقار تلواریں چوبے مثالے علی جوانیں چوبے مثالے تانیا بلی ازور علی پیچھے بڑیاں بندیاں پڑھ دیا رہنا ہے کہ ایک باری اسی بھی ٹل لا چھڑیے مڑ پیچھے بندیاں پڑھ دیا رہنا بندیاں پیچھے پھر پڑھنا ہے نا تو اسی یار نیا چنگا ہے پڑھیا کرو تو یہ مر گئے تو کوئی پڑھن لگیا پیچھو نہ تو لیسی با فلانے شاہ اور لکھیا ایک گل بھی بڑی ہوتی ممبر تے کو بیٹھا ہویا تقریر پہ کردہ ہویا تے کسی مولا علی دا ذکر کر دیا ساڑھا نہ لے جھڑیا دے وہ جاٹا نے انہیں پیسے پورے ہو گئے کوئی سمجھ آئی کوئی الحمدللہ رب العالمین عقیدہ بے زہور علی دا جلیا ناہی تے خیبر دے دروازے حضرات علی وقار اے میرے مرشد مولا علی سرکار نے جدو صحابہ مشکل پئی ہے ادو بھی مولا علی مشکل کشائی فرمائی جی صحابہ دے مشکل کشا بھی مولا علی مومنہ دے مشکل کشا بھی مولا علی نے حضرات دی وقار لبی ٹائم